सजेगा पूरी दुनिया के अंदर, पूरे मुल्क के अंदर, तूलो अर्श के अंदर जश्ने मिलाद मुस्तफा मनाए जाएंगे, हुजूर की आमद आमद के तस्करे होंगे, शहर को सजाया जाएगा। गुज़श्ता दिन जो गुजर गए थे जिक्र शुहदाए कर्बला बड़ी धूमधाम लोगों मनाया और सारे शुहदाए कर्बला दिया उस असीम कुर्बानियों का तस्करा किया। महफिल मिराज मुस्तफा हो गए, बड़े बड़े जश्न मिराज हो गए। अगर आले तशैयों का कोई प्रोग्राम हो, जश्न गदीरे कुम हो, सुन्नी बना शिया बना बिल्कुल हो गए प्रोग्राम, कोई सलामा जलसा दस्तार फजीलत हो, जश्न देवबंद हो, जश्न अहले हदीस हो, सलामा कोई किसी दारुलूम की तकरीब असनाद की तकरीब हो। एक बात याद रखो, ये सारे प्रोग्राम चलते रहते थे चलते रहते हैं, लेकिन इन्हें सब तो ज्यादा जरूरी बात यह है कि हुजूर की खत्मे नबूवत से पहला निकाल सुन्नी वापी जमानिशिया सब्जेक्ट छोड़ के तमाम मकाम पे फिक्र एक प्लेटफॉर्म पे आके और जिस हद तक ये मर्जियत और कादियानियत और अहमदियत जड़ी है वो शरायत कर दी है भाई। हूँ मैं समझना कि सिर्फ दूसरा आ गए मिल गए मुस्तफा और क्या चाहिए थे जनाब के लिए सोना आया कि सारे गले गलिया मदार इन चीज़ों को निकल के अगे कौम दसो कि खत्मे नबूवत का मौजू कि नाजुक और कि अहम है साढ़े वास्ते। ये पहला जरा सिर्फ मौलिया की ड्यूटी नहीं, जिनी ड्यूटी मेरी है उन्नी ड्यूटी थोड़ी है, थोड़ी ड्यूटी किसी आम जड़े बंदे की है जिनी किसी आगे क्यों ये सब मुसलमानों के इमाम का मरकज। इस वास्ते मैं असीयत अपनी असीयत और अपने कद के मुताबिक मैं थोड़े गुफ्तगू करना चाहना इस मौजू से आजादी की रुकार मैं जी अज पाल का तलावत की इस आय मुबारक का शामिल रसूल यह है कि हुजूर अली सलाम उस्लाम के एक बेटे सन सैद बिन हमसा चलते चलाते बिकले उठाने मुख्तसर हुजूर के कोल आ गए। हुजूर अली सलाम उस्लाम ने उन्होंने अपना बेटा बना लिया, ले पालक बेटा बना लिया। हूँ पैदा तो हजरत हादसा के घर कोई घर हुए सन, लेकिन हुजूर को आए हुजूर ने उन्होंने अपना बेटा बना लिया, अपना बेटा बना के जिंदगी गुजरना सर होती रही। थोड़ी कुछ अच्छे तो बाद हजरत जैद बिन हारसा के घर वाले को पता लगा भी साडा पुत्र जो उस मुहम्मद अरबी के घर है, उस मुहम्मद अरबी के कोल है, आपके बाल आपके चाचू आपके मामू कुछ असीसो करवा एक पूरा वफद हजूर के कोल आ गया। आखिर लगा जी साडा बेटा बड़े कोल है तो मेहरबानी करो, यदि माँ बड़ी परेशान है, सारे घर वाले की बड़ी कैफियत जी डिस्टर्ब है और साडा बच्चा थोड़े कोल है सब पता लगे तो मेहरबानी करो साढ़े तहसान करो जो तुम सा मुआवजा लेना हो पैसे लेने हो असं दे दें सा बच्चा सब वापस कर लो। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ऐसी कोई बात नहीं, कोई मुआवजा की बात नहीं, कोई ऐसी दिमाग नहीं, हाँ अगर तुम्हारा बच्चा तो जाना चाहना तो सब कुछ मिलना लै जाओ। फरमाया सैद हजरत सैद बिन हारसा जी आप सुन ला फरमाया इन्हें पहचान दो कौन ने अर्ज की हजूर है मेरे वालिद साहब ने मेरे चाचू ने मेरे मामू ने। फरमाया सैद के तुम लेना लेके जाना चाहते हो और दस दिन पहले तो अर्जी के ना तुम बगैर अपने बच्चे तो नहीं रेंगे ये सैद बेटा अगर तुम जाना हो चले जाओ मेरे कोई इतराज नहीं। जिसने इतनी बात हुई ना सैद बिन हारसा उम्र छोटी सी है अखा में चुमासू जारी हो गए अर्ज की यार सुबह कमरी वाले मेरा बाप जरूर है मेरा चाचू जरूर है मेरा मामू जरूर है पर कमरी वाले और
گزرتا گیا حضرت زید بن حارثہ جوان ہوئے، جس نے جوان ہوئے حضور نے اپنی ہی پتھو جان دی بیٹی جناب زینب کے نال انہاں دی شادی کر دی تھی۔ زید بن حارثہ حضور دے بیٹے بنائے سن، لے بالغ سن، اور اپنی ہی پتھو جان دی بیٹی جناب زینب کے نال زید بن حارثہ دی شادی ہو گئی۔ جس نے شادی ہوئی کچھ ایام گزرے، معاملات ڈسٹرب ہو گئے، نہ چل سکی شادی، مختصر طلاق کا گلا آ گیا، طلاق شادی نہ مل سکی۔ حضرت زید بن حارثہ نے حضرت زینب جو حضور دی پتھو دی بیٹی سن انہوں نے ڈائیورس دے دیتی، طلاق دے دیتی۔ جس نے طلاق دیتی نا تو عدت گزری، تو حضور علیہ الصلوۃ والسلام نے اسی حضرت زینب کے نال اپنی پتھو دی بیٹی نال شادی فرما لی۔ اچھا جس وقت شادی ہوئی یہ لوگ رولا پا چڑیا، وہ ویکھو جی اس محمد عربی کا دستور ویکھو، اصول ویکھو، قانون ویکھو، وہ جی اپنے پتر دی بیوی نال جنہوں پتر طلاق دیتی ہے وہ نال محمد عربی شادی کر رہی ہے، مطلب یہ سہرا ہوئے تو نوح نال شادی کر رہی ہے۔ حضرت زید بن حارثہ کے حضور تو بیٹے آئے ہی نہیں سن، وہ تو حضور نے لے سن، بندیت دے حضرت حارثہ سی نا، تو لوگ رولا پا چڑیا جی یہ ویکھو جی محمد عربی نے اپنی نوح نال شادی کر رہی ہے۔ نبی تو غلام جس وقت رولا پیا لوکاں مکے دے انہاں کافراں نے یہ ساری تلہنے کی تھی، تو آپ نے کہیں میں سلام اسلام کے غلام ہو، پھر حضور نہیں بولے اللہ کا قرآن بولے۔ جس نے لوکاں رولا پایا نا کہ زید بن حارثہ دی بیوی نال محمد عربی نے شادی کر رہی ہے، پتر کی بیوی نال اپنی شادی کر رہی ہے، یہ تے باپ سی تو قرآن بولے فرمایا ایمان کی ہے، ختم نبوت متعلق اس تعقیدہ کی
کیے اور ایک بات یاد رکھو، ایک بات یاد رکھو کہ ختم نبوت کے ایمان اتنا کچھ ضروری ہے، اتنا کچھ ضروری ہے اگر مدرسے کے اندر رائی کے دانے جینا، رائی کے دانے جینا کوئی تصور بھی آ گیا نا کہ شاید ایک مرزا قادیانی جڑے یہ جڑا نبوت کا دعویٰ کیتا ہے، یہ بالکل نبوت کے دلیل منگنا بھی جڑے علماء فرماتے ہیں نبوت کی دلیل منگنا کہ پھر انہوں نے من اعتراف کرنا ہے کہ ٹھیک ہے جی اسی تینوں مانے پر تیری نبوت کی دلیل کی ہے، دلیل منگنا بھی بندے علیہ السلام کو خارج کر دے، کیوں کہ جدو ایمان ہے تو حضور تو بعد نبی نے پھر دلیل کس چیز دی، دلیل کس چیز دی، اس واسطے دلیل پہنچے ہوئی ہیں جتنے گنجائش ہوئے، جتنے گنجائش نہیں اتنے دلیل نہیں۔ ایک بات دوسری گل نبوت دے واسطے جڑے خاصے ہونے چاہیے، اے بڑی باقی تقریرا تے پھر علماء کرتے ہیں میرے ورگے طالب علم گفتگو کرتے ہیں، لیکن تہانوں جڑا میں اج چھوٹے چھوٹے ہنٹس دینا چاہنا، ٹپس دینا چاہنا، وہ یہ کہ تہانوں انہاں بنیادی چیزاں دا پتا ہونا چاہیے۔ سب تو پہلے میرے مسلمان بھائیوں اے یاد رکھیا جائے، اے چھوٹے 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 جڑے نا بنیادی اصول سادہ لو مسلمانوں کی چیزاں یاد ہونی چاہیے کہ جڑا نبی ہوتا ہے وہ کسی کا غلام نہیں ہوتا، جنہ سیر مارے مارے نبی غلام نہیں ہوتا، جڑا غلام ہوئے ہو نبی نہیں ہوتا، جڑا نبی ہوئے غلام نہیں ہوتا۔ تسی تاریخ پڑھ کے دیکھو، مطالعہ کرو، بڑی بڑی لائبریریاں جا کے سرچ کرو، آخر تو لے کے سرکار تک جتنے بھی نبی آئے نے تم ایک نبی کے نال غلام نہ لفظ ملیا ہوئے، کیوں کہ نبی غلام نہیں ہوتا، کہ جس بےمان کا اپنا ہی نام غلام احمد کا بھی نہیں وہ کیوں نبی ہو سکتا ہے۔ ایک بات یہ بنیادی گل یاد رکھو کہ نبی غلام نہیں، دوسرا نبی کے نام کے دو لفظ نہیں مرکب، نبی کے نام کے پچھ نہیں ہوتا، نبی کا نام مفرد ہوتا ہے، یہ بنیادی بات ہے۔ میں اپنی بالکل مثال دینا، میرا نام برہان حیدر ہے، کنے لفظ نے بولو تو صحیح، جماعت علی، محمد ظفر، محمد آصف، محمد صفی، محمد عثمان، مبشر حسین، غلام رسول، ضیاء المصطفیٰ، رضا المصطفیٰ، غلام نبی، غلام رسول، محمد بشیر، نذیر احمد، یہ کنے کنے لفظ نے دو لفظ نبی دے دو لفظ نہیں، آدم موسیٰ تے کلا لفظ دے، عیسیٰ تے کلا لفظ دے، یوسف تے کلا لفظ دے، یعقوب تے کلا لفظ دے، شیس تے کلا لفظ دے، لوط یا نوح تے کلا لفظ دے، اگر ہارون تے کلا لفظ دے، اگر جناب علی دوسرا موسیٰ تے عیسیٰ تے کلا لفظ دے، نبی دے نام وچ دو لفظ ہوندے جڑا ہوے غلام احمد پہلا غلام پتا چلیا، جڑی میں پہلی گل کی نبی کسی کا غلام تے نبی دے نام وچ دو لفظ اے بنیادی چیزاں نے جڑی تہاڈے واسطے جے قرآن دی آتا ہو تہاڈے واسطے کہ مشکل ہو تے جڑا کوئی کسی دا شوق ہوے تے ٹھیک نہ لکھنے دو چیزاں۔ تیسری گل نبی دی نشانی پتہ کی ہوندی، اے وہ چیزاں نے کہ جڑا میں چیلنج نال بیان کرنا ہے، نبی جڑا ہوندا نا نبی وہ معصوم نہیں ہوندا، نبی معصوم نہیں ہوندا، تسی پوری میں تو اندر میری تو پڑھ میں تو خدا چیلنج جیڑی وڈی تو وڈی لائبریری جا کے سب چھاننی ہوے چھانو، ریسرچ کرو، مولویوں کو پوچھو، موچن پوچھو، بڑے بڑے عالموں کو پوچھو کہ یہ تاریخ میں کوئی ایسا ہے کہ نبی ہوے تے معذور ہوے، نبی معذور نہیں ہوندا، نبی معذور نہیں ہوندا۔ میرے بابا نے شاہ جی نے اے دلیل تھوڑی کمزور ہے، میں جی کہ وہ جی حضرت یعقوب دی اکھاں نہیں سن ظاہر ہو گئی، وہ میں کہ نام مرادا حضرت یعقوب پہلے بھی ٹھیک سن، پتر دی جدائی وچ رو رو کے، پتر دی جدائی وچ رو رو کے اکھاں دا نور گیا، پھر جناب یوسف ملے، پھر نور واپس آ گیا۔ گزر نہیں اے اپنے محمد باپ بیٹے دی جدائی اور محبت دی گل ہے، ادروائز
نبی معذور ہوندا تے جڑا ایک اک تو کانا ہوے کان یا تے چشمے گھول ہوے تے او اونوں کہنا جی نبی تیسری گل تو یاد ہے کہ نبی معذور نہیں چوتھی بات تین تین چیزاں یاد ہو گئی نا چوتھی چیز نبی پاک صلی اللہ علیہ وسلم غلامو جڑا نبی ہوندا ہے جڑا نبی تیسری تے جے نبی معذور نہیں ہوندا تے چوتھی بات اے ہے کہ جڑا نبی ہوندا ہے او کوجا نہیں ہوندا تسی ریسرچ کر لو اللہ دا کوئی نبی معذور لفظ مطلب بد صورت نہیں یا نارمل صورت نہیں اللہ دے جتنے نبی آئے تے سونے سبحان اللہ جتنے نبی آئے سب سونے نے سب سونے نے خوبصورت نے تسیوں دے متعلق پڑھو اللہ دا نبی کوجا ہوندا اللہ دا نبی بد صورت ہوندا تے مرزا غلام احمد قادری کبھی تسی دی تاریخ پڑھو دی اپنی کتاب پڑھو اتنا کو بد صورت اچھا اور تینوں دسو بد صورتی دی انتہا آپ اندازہ کرو جی اے باقی کہانی ہے وہ کتنی کو اٹریکشن والی ہوتی چہرہ ہوئے دا اکھاں تو کانا ہوئے رنگ کالا ہوئے تو جناب میری کسی نہ کھاتے دی شکل ہوئے وہ نام تا نہ تو کھاوے تو آیا ہوئے پتہ چلے آپ بد صورت نبی ہوں دا نہیں چار چیزاں ہوئی تھی پنجویں چیز ایک یاد رکھیا اے میں اپنے مامو جان روح کو خطیب الاسلام رحمۃ اللہ تعالی علیہ انہاں کو سنی دو ذاتاں دو شخصیتاں اے آ کے نہیں بن گئی اے بن کے ہو گئی دو پرسنلٹیز دو شخصیتاں دو ذاتاں آ کے نہیں بن گئی اے بن کے ہو گئی نے ایک سید بھی بن کے ہوندا ہے ایک نبی بھی بن کے ہوندا ہے سبحان اللہ سید بھی جھوٹا ہے جڑا آپ کے بنے ہو نبی بھی جھوٹا ہے ہن بندہ کہ نہیں شاہ جی اے سید بادشاہ جی میں جی کیوں اے سرکار میرے سامنے بنے جی ہیں اے جی میں انہوں بڑا ڈاڈا جاندا شاہ جی اے سید بادشاہ نے کیوں جی شاہ جی کو تقریباً کوئی 30 سال ہو گئے جی میرے سامنے اساں دے سامنے بادشاہ سید ہو رہے نے پتہ چلے جڑا آپ کے بنے ہو سید ہے بنیادی چیز ہے نبی بھی بن کے ہوتا ہے تو سید بھی بن کے ہوتا ہے اگلی گل یہ پانچ چیزوں میں ہیں چھویں چیز یہ ہے نبی پاک کے غلاموں کہ نبی جو کہہ دینا ہے وہ ہو جاتا ہے یہ نہیں کہ نبی آخیا تو ہوا ہی نہیں جیڑا نبی کی زبان چو نکلتا ہے وہ ہوتا ہے قرآن کا وما ینطقو عن الہوا ان هو الا وحی یوحا جو نبی کہتا ہے اپنی کتاب اپنی تحریر اے اندر میں یا مکے مرنا یا مدینے مرنا کہ مرزے دی اپنی تحریر یہ تحریر ہے کہ میں یا مکے مرا گا یا میں مدینے مرا گا پشیر کو یہ نے کیتی ہے مریا کتے لاہور دے اس ہیں اس واش روم دے وچ واش روم وچ گندی تھان تے مریا ہے جڑا نبی ہوندا ہے اودی زبان چوں جو نکلدا ہے وہ ہوندا ہے اے مردہ پیا لاہور دے واش روم چ دسائیاں ریل گڈی دے پاک قادیاں وچ بیٹھے آئے لاہور دا ٹاپ پاک رکھ ہوئے لاہور تے گند اپنے کول اے مردہ پیا لاہور دے واش روم وچ تے دعویٰ کردا کہ یا میں مکہ مرنا یا مدینے مرنا تے مریا لاہور دے واش روم وچ ہن نبی دے غلاموں جی اپنے نبی دی شان سنی لینا احمد رسول اللہ جنگ بدر وچ مسلماناں نے چنگی کھٹ ٹھوکی انہاں کافراں دی خدائی مدد آئی مسلمانہ نے نبی دی خوب سروس کی حضور دی معیت و رفاقت وچ انہاں کافراں دے جسلے مار چنگا سروس کیتی نا تو اے کٹ ٹاپا کھا کے کڑے گرفتار ہو گئے مختصر نبی گل وچ کوئی اگے گل کرنی فیصلہ ہویا انہاں کو فدیہ لگو تے جان دیو اسلام علیہ چونکہ نواں نواں اسلام مال دی لوڑ ہے فدیہ لگو انہاں چھوڑو امیہ بن خلف اے طبقات پورا وچ لکھی گئی امیہ بن خلف ان گرفتار ہو گیا جس وقت گرفتار ہوا انہیں اپنا فدیا دیتا کیونکہ فیصلہ ہو گیا فدیا لو تو انہوں چھڑ دے لو انہیں فدیا دیتا تو فدیا دے کے نا یہ کوئی سی ہوں کیونکہ انصاف حضور تو اتے کنے کر رہے ہیں بھئی میں فدیا دے چھڑے ہیں ہن میرے نال ناانصافی دی ہونی کوئی نہیں اے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول ہی نا توجہ ہے تو سبحان اللہ اے حضور دے کول ہی کھلو کے نا آندا محمد عربی میں جاواں گا میں ایک گھوڑا لواں گا اونوں پالاں گا اپنے ہتھاں نال دانا دوں گا کھواواں گا اونوں میں
ایک مضبوط تکتام اس کو تمہنا جھگر بناوے گا اور میں اس کوڑے سے بیٹھ کے آنے گا میرے ہاتھ میں تلوار ہوگی تو محمد عربی میں اس تلوار میں قانون قتل کراؤں گا ایک ویسی میں زیدیہ دے چھڑے میرے ہوں ہاں کلے یہ حضور نے کوئی کھڑو کے تنگیدے چھڑی توجہ فرمانا رہا حضور نے کوئی کھڑو کے تنگیدے چھڑا کہ میں جانا گا میں کوڑا لما گا ہوں پالا گا تو بیٹھ کے آنے گا میرے ہاتھ میں تلوار ہوگی میں تلوار میں قتل کراؤں گا حضور نے مسکراہ پہ حضور نے فرماؤ مئیا اوہ تو جائے گا تو کوڑا لے گا انہوں پالے پوسے گا تو انہوں نے بیٹھ کے آئے گا اور تیرے ہاتھ میں تلوار بھی ہو رہی ہے اوہ قتل بھی ہو رہے گا پر میرا نہیں میرے تو تیرا ہوئے گا میرے تو تیرا ہوئے گا بدر کے مقام کے حضور نے فرمایا باپ کی دور یہ فدیہ دیتا فرمایا میرے تو تیرا قتل ہوئے گا انہوں نے کہا ٹھیک ہے بھیا ٹھیک ہے میری تر گیا جس نے چلا گیا نا وقت گزرتا گیا گزرتا گیا یہ جڑی عبرت ناک شکست ہوئی سی نا کافروں بدر وچ انہاں کے مسلمانوں کو بدلا لینا یار ایڈی کتے ورگی ساری جنگ کدی ہوئی نہیں انہاں کو بدلا لینا انہاں نے پلان کیتا منصوبہ بنایا کوئی ہو تو ہوتے وچنا انہاں مسلمانوں کو پورا ہی بدلا لینا لو جی تو ہوتے جنگ وچنا اے امیہ بن خلف پانی تو جو ہے سبحان اللہ او ہوتے وچ اے امیہ بن خلف جڑا انہاں واقعی کوڑا لیا کوڑا نو پالا کوڑا لیا چھوٹا جا نیزہ حضور نے اس بندی واسطے کھڑے ہوئے چھوٹا جا نیزہ حضور نے ہمارے صحابہ ہاتھوں سارے کوئی طرح سامنے نہ آوے صحابہ حضور کو کوئی طبیعی کرتے سائٹ ہو گئے یہ جس نے گھوڑا گھوڑا کے دربار اندر رکھیا نبی تو غلام ہے جو میرے نبی پاک دی رینج وچ آیا نا سرکار نے نیزہ نہیں سنیا حضور نے نیزہ سنیا نا اس امیہ بن خلف کی طرف کھینچ لگا اور نکا جا نیزہ سی وہ وقی نے صرف ماس وچ لگا بسری دے نال انہوں نے ٹچ ہویا اور وہ یہ امیہ بن خلف کو تو تھلے جا پیا جس نے تھلے کے تے رولا پڑا سی اوپر تے حال حال دس نہیں انہاں جناباں نے کیا ساڈا بندے دے کہ بابا دوستا دوست محمد رضا تو جاندا ہے شاہ علی پاتا بڑی حال حال گھتی ہے وہ چتڑ تو دی بولی این دے حال حال گھت نہیں جناب اوتھے این تے گھوڑے تو تھلے نہیں کوئی کڈ لے جان بچا انہاں زندہ یا مردہ ترس کر کے لے آئے یا قتل کر کے آئے
انہوں ایک سو اونٹ بطور انعام سرخ رنگ دا اعلیٰ نسل دا انعام وچ دتا جائے گا۔ لو جی اتنا جڑے انعام دا لالچ کر دو سن، کوئی ادھر نکل گیا کوئی ادھر نکل گیا، وہ بھی اصل جا کے محمد علی نو مان اللہ سبحانہ و تعالی قتل کر دے یا اریسٹ کر کے لے ہوئے تے ابو جان کو انعام لوا دے جناب علی، ابو جان دی پارٹی کو کافرہ کرو اسی انعام لوا گے سن سو اونٹ ملے گا، اتنی بات ہوئی نا۔ اتنا تلاش کرنا وچ جناب سراقہ سراقہ بھی گھوڑے تے بیٹھے دل وچ خیال آیا بھائی آ کے اس محمد علی لب نے گیا تے ادھر ہی رہنا ہن کیڑا کوتے کوئی ہوائی جہاز نہ ٹر گئے نے تے ایتھوں ہی آئے مکے تو مدینے نہ پہاڑاں وچ نہ دینا پے جا کے گرفتار کرنا سو اونٹ ملے گا انعام وچ۔ لو جی سراقہ گھوڑے تے بیٹھے تلوار لائی حضور دے پیچھے دو پہاڑا دے جناب علی کوٹ دے وچ سرکار دے صلوات و سلام جس نے حضور دے صلوات و سلام ویکھیا اے سراقہ نے گھوڑا دوڑایا میرے مصطفیٰ والے جس نے گھوڑا دوڑا کے حضور دے وال حملہ کرنا چاہیا اللہ دے حکم دے نال میرے حضور دی شان ہے کہ او سراقہ دا گھوڑا زمین نے او دے پیروں نوں تک تے کڈ لیا، گھوڑا زمین وچ دلچیا گیا زمین نے چھکڑ لیا اے سراقہ اوتھے ہی جناب مجبور ہو گئے جتنی بار جانا ہے یا رسول اللہ میرے معاف کر دو میرے غلطی ہو گئی ہے لوگ میرے کو مہربانی میرے معافی مل دے، حضور نے معاف فرما دیتا سرکار نے معافی دیتی زمین نے گھوڑے چھڑ دیتا زمین نے جڑا چکر ہے چھوڑ دیتا۔ پھر کے سراقہ نے دل میں شیطانی خیال آیا انہوں نے یہ قدرتی ہو گیا ہے کہ جو سرکار سے کوئی بات تکلیف ہونی تے حملہ کر شہید کر قتل کر چاہ کے سو اونٹ لے نیت جو ہی بدلی نہ دو قدم گھوڑا کے دوڑیا حضور پر تے نیت کوئی بدل پھر زمین نے گھوڑے کو دس لیا وہ تے ساتھ ہو گیا پھر اندر نہیں یا رسول اللہ غلطی ہو گئی میرے شیطان نے ابھی وقت جڑا میرے نہ کہ تے اشتیاق ہوا ہے کہ یا رسول اللہ تسی مہربان ہو میرے معاف کر دیو اللہ دے نبی ہو تے معافی دے دو میں دوبارہ نہیں یہ غلطی کرا گا۔ سرکار چونکہ ہوتا اگلا ویلے سن پہ یہ غلام بننے والے سرکار نے معافی دے دی، سرکار جس نے معافی دی نا یہ دو دفعہ ایسا ہویا جس نے تیجی بار پھر وہ شیطان نے ابھاریا اتفاق ایسا ہو گیا مار قتل کر سو اونٹ دے بڑا اللہ نسل کا انعام سے ملے گا ان نے جڑے تیجی دفعہ ارادہ کیتا نا تو حضور نے صلی اللہ علیہ وسلم مسترا تو فرما فرما سراقہ حضور نے پڑھے جا فرما سراقہ اوئے میں تیرے بازوؤں میں ایران دے بادشاہ دے کنگن پہ بھی نہ تو مینوں قتل کرن کو رہے ہیں میں تیرے بازوؤں میں شہنشاہ ایران دے کنگن پہ نہ تو مینوں قتل کرن کو رہے ہیں اتنی بات ہوئی نا حضور دے قدموں دے نکلے یا رسول اللہ میں معافی دے دیو میرے کو غلطی ہو گئی حضور دا کلمہ پڑھیا حضور دے نال ہی مدینے پاک حضرت سراقہ چلے گئے حضور آ کے مدینے پاک آپ نے چلے سکون اندر کیا دی دی ویلا گزر دا گیا گزر دا گیا گزر دا گیا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ظاہری قوم دے وصال ہو گیا حضور دنیا تو تشریف لے گئے جناب سراقہ مدینے پاک میں زندگی دے یا گزر دے پے حضور ظاہری طور تے دنیا تو تشریف لے گئے دور آ گیا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت ابوبکر صدیق پورے 2.5 سال امور خلافت دے جڑے او فرائض سر انجام دتے اے 2.5 سال حضرت سید صدیق اکبر دا دور مبارک گزریا دور آ گیا حضرت فاروق اعظم دا امیر المومنین جناب فاروق اعظم بڑے نبی دے غلام جڑے عمر پاک امیر المومنین بڑے نا اور آپ دی مائیت اور فاقت وچ آپ دی قیادت وچ جس نے ایران دے اوپر حملہ ہویا فاروق اعظم دی فوجاں نے اس ایران تے حملہ کیتا ایران کو فتح کر لیا اور فتح ہو گیا ایران اسلام دا پرچم بلند ہو گیا اور ہویا کی اور شہنشاہ بڑا مال غنیمت اکٹھا ہویا ڈھیر لگ کے جناب مال دولت سونا چاندی ہیرے جواہرات اور ہور بھی سارا سارا سامان ڈھیر لگ گیا مال غنیمت تقسیم ہو رہے عمر پاک جڑے مجاہدین اسلام وچ مال غنیمت ہویا پھٹے تیرا ہے اب تیرا بھیا تسی لے لو یا تسی لے لو اے سونا سینا لے لو چاندی لے لو نبی دے غلاموں مال غنیمت تقسیم ہوندا پیا ڈھیر لگ گیا وچ آ گئے دو کنگڑ شہنشاہ ایران دے ایران تے بادشاہ دے سونے دے کنگڑ آئے نا نبی دے غلام عمر پاک نے رکھیا اوے ایران دے بادشاہ دے کنگڑ فرمایا سراقہ کتے ہوئے ہوئے سراقہ کتے ہوئے لوکاں کہ امیر المومنین تے بڑے بڈے ہو گئے نے سراقہ تے اپنے گھر نے اپنے بستر تے مرن دے نے اللہ اللہ کردے نے اوتے زندگی دی آخری کیا ہو اپنے گزار دے پے او تے بزرگ ہو گئے نے حضرت امیر المومنین نو سرکار دا فرمان یاد آ گیا فرمایا سراقہ نو بلاؤ جناب وہ بڈے نے وہاں نہیں سکتے عمر نے آرڈر دے کے فرمایا سراقہ نو اٹھا کے لے آؤ چوک کے لے آؤ چند صحابہ کرام گئے جا کے جناب سراقہ بڈے نوں اپنی قبر تے اٹھایا دربار امیر المومنین جناب فاروق اعظم نے بولایا نا
سونے جو کنگن بادشاہ ہے گام وہ دے دو کنگن بھر دینا سراکہ دے بھاگویج پائے رہا فرمایا سراکہ اکیدی جی امیر المومنین فرمایا کھنکا درائی نا ذرا کھنکا ہے نا نو سراکہ نے جلال میں بندہ میرے نے جسم میں جنہی طاقت کوئی نہیں میں نے آیا بڑی مشکل ہاں میرے نے جسم نے اندر کمزوری ہی نہیں ہے عمر پاک نے فرمایا سراکہ اے میرے نبی کا فرمان عمر نے سراکہ کا بھاگو پڑیا دربار امیر المومنین نے جائے وہ دو ہی کنگن سونے دے پائے رہے عمر اندر کے نا انہوں کھنکا دے پہ کھنٹی آواز آئی نا زمانہ بڑا سچا سی زمانہ بڑا سچا سی لوگ بڑے سادے سن لوگ بڑے مخلص سن اس پورے دربار خلاف جو ایک دھیمی جی آواز آئی امیر المومنین اے مرد تے سونا حرام ہے عمر نے سراکہ نو کنگن پائے نا تے آن کر کے عمر سراکہ دا بازو پھڑ کے کھنکا دے رکھے کھڑک پہ ہوئی نا تے مجمع وچوں تے دھیمی آواز آئی امیر المومنین مرد تے حضور نے سونا حرام فرمائے عمر نے فرمایا او کہن والے او عمر سونا پاوے تے حرام ہے تسی سونا پاؤ تے حرام ہے اوے سوانے دا کوئی شاہ القران شاہ الحدیث مراد علیہ السلام کوئی علامہ فہامہ کوئی غوث ولی قطب ابدال قطب الاقطاب قطب الارشاد کوئی صحابی تابعی تبع تابعین اور کوئی سونا پائے تے حرام ہے اے عمر سونا پائے تے گناہگار ہے تسی سونا پاؤ تے گناہگار ہو عمر نے فرمایا